سبق دیتا کہ سبق دا رنگ جڑا سانو نظر آ رہا ہے کہ جتنے دوست اس سونے دے منن والے دے ان سونے دے موت تک دین یہ جتنے سانو نظر آ رہے ہیں کہ زبانہ تے ذکر خدا ہے چہرے تے سنت مصطفیٰ ہے تے دل دے وچ حب مصطفیٰ ہے اس دربار دائے تو میں انہاں دوستاں نو جنہاں نے انتظام کیتا مبارکباد دیاں گا میں اپنے موضوع وال واپس آواں گا اسی اہل سنت والجماعت سانو اپنے مسلک تے اپنے مذہب تے اپنے عقیدے تے بڑا مان ہے اپنے عقیدے تے بڑا ناز ہے بڑا فخر ہے اپنے عقیدے تے فخر اس گل دے وے مان اس گل دے وے کہ اللہ تبارک و تعالیٰ نے جس سونے نبی دا کلمہ پڑھن دی توفیق دیتی اس نبی دی محبت دی شمع بھی ساڑھے سینے چ روشن کی الحمدللہ سانو مان اس کاسے کہ اسی صرف اللہ تے اللہ دے ذکر دا چرچا ہی نہیں کرتے بلکہ اللہ تبارک و تعالیٰ نے اے توفیق بھی عطا کیتی کہ اسی سرکار دے عاشق کہنا لے قرآن و حدیث دی روشنی چے سادہ عقیدہ ہے کہ جتھے قرآن پاک دی تلاوت ہوئے جتھے رب دا کلام پڑھا جاوے جتھے درود پاک پڑھا جاوے جتھے ذکر خدا ہوئے ذکر مصطفیٰ ہوئے وہ ذکر کرنے والے جس جگہ تے جمع ہوندے نے سارا سال رب دیا رحمتاں بارش بڑھ کے اس جگہ تے نازل ہوندی ہے اللہ دی رحمت دے فرشتے سارا سال اس جگہ دے مکینہ واسطے بخشش دیا دعاواں کرتے رہندے نے اے عقیدہ قرآن و حدیث دی روشنی چ ساڈا ہے اے دے نال ساڈا عقیدہ اے بھی ہے جے او ذکر کرنے والے وہ دعا دے چہرے دے عاشق ہون وہ لیل دی زلفاں دے محب ہون انہاں دے سینے تے کالی کمری والے دے عشق دے پابند وجدے ہون پھر صرف رحمت خدا نہیں رحمت للعالمین آپ بھی جلوہ فرما اللہ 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 جو ذکر کرنے والے نبی دے عشق دا دم بھردے ہون اللہ دا ذکر کرنے والے نبی دے عاشق ہون پھر صرف رحمت خدا نہیں بلکہ رحمت دو جہاں آپ جلوہ فرمائیں امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ نے مفسر قرآن تفسیر در منصور دے اندر رقم فرماندے نے آپ فرماندے نے دو محفلی ایسیاں نے جتھے اللہ دے نبی ضرور تشریف لے آتے ہیں امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ نے کوئی عام بندے نہیں عاشق رسول ہوئے نے اور عشق دے وچ آپ دا مقام ہے کہ آپ نو کھلی آنکھاں اپنی ساری حیاتی وچ کھلی آنکھاں 72 مرتبہ مدینے دے تاجدار دا دیدار ہوئے عشق دے وچ مقام ہے تے آپ فرماندے نے دو محفل ایسیاں نے جتھے اللہ دے نبی دی آمد ضرور ہوندے نے فرمایا پہلی محفل جتھے بسم اللہ دی بات لے کے والناس دی سین تک رب دا قرآن پڑھا جاوے اوتھے تاجدار مدینہ تشریف لے آوے آپ فرماندے نے دوسری محفل ہو جتھے اللہ دے نبی دا ذکر کیتا جاوے آپ دے میلاد دا تذکرہ کیتا جاوے محفل میلاد مصطفیٰ جتھے ہوندی ہے اوتھے ذات مصطفیٰ بھی جلوہ کرے تو ساڈا عقیدہ قرآن و حدیث دی روشنی چاہیے کہ جتھے ذکر دیاں محفلہ ہوندیاں نے رحمت خدا دا بھی نزول ہوندا ہے تے رحمت دو جہاں بھی جلوہ کر ہوندے سبحان اللہ سبحان اللہ امام ابن کثیر رحمت اللہ تعالیٰ نے آپ نقل فرمانے نے اے میلاد دیا محفلہ ملانا اے حضور دے ذکر دے چرچے کرنا حضور دے ذکر چے محفلہ سجانا حضور دی شان چے ناتا پڑھنا ایک کوئی نوی گل لی امام ابن کثیر رحمت اللہ تعالیٰ نے تفسیر ابن کثیر چے لکھتے نے کہ سلطان صلاح الدین ایوبی جنہاں مسلمانہ دے لیڈر ہے گے نے فاتح بیت المقدس ہے گے نے اونا دے بینوئی ابو سعید المظفر رحمت اللہ تعالیٰ نے آپ اپنے وقت دے بادشاہ سن آپ دا معمول کیسی جدو ربیع الاول دا مہینہ آندا ربیع الاول دی 12 تاریخ آندی تے آپ پورے ملک دے علماء کرام نو جمع فرماندے اولیاء کرام نو جمع فرماندے تے ہزاراں دی تعداد چ بکرے ہزاراں دی تعداد چ اونٹ تے ہزاراں دی تعداد چ مرغ ذبح کردے تے اللہ دے نبی دا میلاد بنا دے
امام ابن کثیر رحمۃ اللہ تعالیٰ نے لکھتے ہیں کہ وہ محفل میلاد مناندے سن. حضور نبی کریم علیہ السلام دا میلاد کیوں نہ منائیے کہ آپ ساری زندگی اسی اللہ دے نبی دا ذکر کرنے ہیں.